تیرے صدقے محمد بنان والے آپ، تیرے صدقے محمد بنان والے آپ، سارے جگ نالوں سونا سجان والیا، تیرے صدقے محمد بنان والیا، اینا کسے ہور نو تو شان عطایا نہیں، اینیاں بلندیاں تے کسے نو پچایا نہیں، اینیاں بلندیاں تے کسے نو پچایا نہیں، سلطہ فلکان دے اوپر ستاں فلکان دے اوپر بلان والیا، تیرے صدقے محمد بنان والیا، سارے جگ نالوں سونا سجان والیا، تیرے صدقے محمد بنان والیا، ساری کائنات دا خزینہ اونوں ملے شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملے ساری کائنات دا خزینہ جنوں ملے شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملے شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملے مدینے وچ سونے نو مدینے وچ سونے نو سوان والیا، تیرے صدقے محمد بنان والیا، سارے جگ نالوں سونا سجان والیا، تیرے صدقے محمد بنان والیا، اقصیٰ دے وچ سارے نبی تو بلائے نے، آدم تو لے کے عیسیٰ موسیٰ تک آئے نے، آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے، کل نبیان دا امام بنان والیا، تیرے صدقے محمد بنان والیا، سارے جگ نالوں سونا سجان والیا، تیرے صدقے محمد بنان والیا، صلی اللہ علیہ وسلم۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی
تنہائی وحدانیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم حضرت سیدنا جناب محمد مصطفیٰ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بیس بند کر کے ٹریبل کھولو تو بریک کرو باس حضرات کائنات دے بادشاہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو اس پرفتن دور اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے اللہ ساڈا آؤنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے کئی معجزے عطا فرمائے نے معجزے دے اندر ہاتھ مصطفیٰ دا ہاتھ نبیاں دا ہوندا ہے تے قدرت کائنات دے بادشاہ دی ہوندی ہے اللہ معجزات اس وجہ تو نبیاں دے ہاتھاں دے اندروں دکھاندے نے کہ کئی لوگ اے یقین اور اعتماد کرن کہ اے واقعی اللہ دا نبی ہے حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جتنے معجزات نے سب معجزیاں تو عظیم معجزہ او معراج دا ہے اللہ پاک نے امت نو کئی اسباق دینے سن نبی پاک نو کئی نشانیاں دکھانیاں سن جہنم اور جنت اس وجہ تو جا کے آمینہ دلال لوگاں نو بیان کرن درسن جہنم دا عذاب بڑا سخت ہے جنت دے اندر اللہ پاک نے بڑیاں بہاراں رکھیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ پاک دا قرآن 15واں پارہ ہے سبحان الذی اسرا بعبدہ اسرا اور معراج یہ دو لفظ نے پہلے لفظ دا معنی ہے اسرا زمینی معراج زمینی سفر اور معراج آسمانی سفر نبی پاک علیہ السلام نے اللہ پاک نے زمینی سفر بھی کروایا ہے بیت اللہ تو لے کے بیت المقدس تک مسجد اقصی تک مسجد اقصی تو لے کے بیت المعمور سدرۃ المنتہا تک اللہ پاک نے کئی نشانیاں اور جڑا اسرار زمینی سفر دا ذکر اللہ پاک نے 15ویں سپارے دے اندر کیتا ہے اور آسمانی سفر دا ذکر اللہ نے 27ویں پارے سورۃ نجم دے اندر کیتا ہے اور اللہ پاک نے اس مقام تے معراج دا ذکر فرما کے بار بار دسیا کہ اے ہاتھ نبیاں دا ہوندا ہے تے قدرت میری ہوندی ہے توجہ کرنا ذرا واقعہ معراج اس حوالے نال چند باتاں تو صحابہ دیاں چولیاں دی زینت بنانا چاہنا میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیع سنو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قلب اطہر تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا اللہ دے قرآن دا 15واں سپارہ آغاز ہو رہا ہے اور آغاز لفظ سبحان تو ہو رہا ہے سبحان لفظ دا معنی پتہ کی توجہ کرنا ذرا عزیزان من آمریہ مسلمان میرا توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر کائنات امام محمد الرسول اللہ سارے اچھی آواز نال کہو صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا مالکی کائنات دا قرآن اعلان کر رہا وے آکھیا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام
إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. فرمایا پاک او ذات بابرکت او ذات جن نے اسرا سیر کروائی بھی عبدی ہی اپنے بندے نو لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو لے کے اور مسجد اقصی تک الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اور سیر کروان دا مقصد اساں کئی نشانیاں اپنے پیغمبر نو دکھلائیاں نے اور دکھانیاں سن او دی وجہ انہو هو السمیع البصیر. او اللہ ذات جن نے اپنے بندے نو بلایا وے او سنن والا بھی ہے بصیر او دیکھن والا بھی ہے. میرے ابیرہ توجہ کرنا دارا اللہ پاک نے نا اے معراج دا سفر آمینہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے میں ام ہانی دے گھر دے اندر لیٹیاں ہویا وا. میرے ابیرہ تے جڑے سال معراج ہوئی ہے نا میرے مصطفیٰ نو میرے ابیرہ اس سال نو عام الفیل کیا جاتا بے غمہ والا سال عام الفیل غمہ اور پریشانیاں والا سال. میرے ابیرہ اس سال کیوں بنیا غمہ والا؟ اس سال دے اندر میرے پیغمبر علی صلاۃ والسلام دی بیوی حضرت امی خدیجہ الکبریٰ ذرا سارے مل کے بولو رضی اللہ تعالی عنہا. میرے ابیرہ میرے آقا علی صلاۃ والسلام نال محبت کر دیا نے میرے پیغمبر نال سیدہ پیار کر دیا نے. میرے ابیرہ اللہ پاک نے امی سیدہ خدیجہ دی بدن اندر میرے پیغمبر نو 4 بیٹیاں عطا فرمائیاں نے. حضرات میرے آقا علیہ السلام نا سیدہ نال بڑی محبت کر دینے سیدہ نال بڑا پیار کر دینے. اور اس سال دے اندر امی خدیجہ دا آخری ویلا میرے پیغمبر نو اطلاع ملیاں آکھیا میرے سونیا سیدہ خدیجہ دی طبیعت ناساد میرے پاک پیغمبر آئے نے رب دے حبیب علیہ السلام غم زدہ ہو جاندے نے آقا پریشان ہوئے نے اور لوگو اے او بیوی میرے پیغمبر دی آقا تے غم آؤندا تے سیدہ میرے نبی نو دلا سے دے دیاں اے سیدہ محبت کر دیاں تے اے بار بار کہیں دیاں میرے سونیا پریشان نہ ہویا تے غم زدہ نہ ہویا جی سارا زمانہ تواڈے خلاف بھی ہوئے گا میں خدیجہ تواڈے نال کھڑیاں تے میرے نبی نو غم زدہ بے کی اے سیدہ کائنات دلا سے دیا کر دیا سن. آقا گھر آئے نے تے وکھیا ایک نکر دے اندر سیدہ فاطمہ بیٹھیاں رو رہیاں نے. میرے ابیرہ میرے پیغمبر دیاں بیویاں آنسو بہار بے بیٹیاں آنسو بہار رہیاں نے. آقا نے وکھیا وے اے سیدہ خدیجہ دیاں کدی اکھیاں بند ہوندیاں نے کدی اکھیاں کھل دیاں نے. اے کئی سالاں پہل باپ عبداللہ دنیا تو چلا گیا تھوڑی دیر تو بعد والدہ دنیا تو چلیاں گئیاں اور تھوڑی دیر تو بعد دادا عبدالمطلب دنیا تو چلے گئے نے. ابو طالب دی آگوش دے اندر پرورش دے اندر میرے آقا نے کتنا عرصہ گزاریا وے. میرے ابی
ابیرا ایک بیوی ملی ہے محبت کرنے والی اور جنہ مال بھی میرے نبی دے اشاریاں تو قربان کر دیتا بھی سیدہ خدیجہ دی وفات میرے مصطفیٰ واسطے غم بن گیا بھی غماں دی پہاڑ ٹوٹ گئے نے سیدہ آخری ملاقاتاں نے تے محبت دا اظہار کر دیا کہندیاں نے آندیاں نے میرے سونیا زندہ رہندی تے خدمتاں کر دی میرے آقا نو قدم قدم تے دلاسے دے رہیاں نے میرے پاک پیغمبر نے میرے ابیرا میرے آقا نے بھی کھیاوے سیدہ امی خدیجہ دیاں کدی اکھیاں بند ہوندیاں نے کدی اکھیاں کھل دیاں نے میرے ابیرا اپنی بیٹیاں وال اشارہ فرمایا انج اشارہ کر دیاں سیدہ دا ہاتھ زمین وال جھک جاندا وے انا للہ و انا الیہ راجعون میرے آقا علیہ السلام انہاں دناں دے اندر کافراں تک پیغام توحید پہنچایا وے کافراں نو دسیا وے کہ ساری کائنات دیاں بادشاہیاں او کلے رب دے ہاتھ دے اندر نے میرے ابیرا جیڑا اٹھدا پتھر ماردا وے طائف والیاں میرے نبی نو ماریا آقا بیت اللہ دے اندر آئے نے تے لیٹیاں لیٹیاں میرے مصطفیٰ دیاں اکھیاں برس جاندیاں نے اکھیاں برس جاندیاں نے تے میرے پاک پیغمبر رو رہے نے میرے ابیرا کسے آکھیا سونے تواڈے سر دے اندر خون چل رہا وے تواڈے پیراں دے اندر خون چل رہا وے میرے سونے گھر ٹر جاؤ تے میرے آقا فرماندے نے پہلے میں لہو لوہان گھر جانا سا تے سیدہ خدیجہ مینوں دلاسے دیندی سی آج محبت کرنے والی آج پیار کرنے والی خدیجہ دنیا تو چلی گئی ہے اور جن قدم قدم تے وفاواں کیتیاں ہوندیاں نے اے ساتھی اچھا ہوئے نا اے بڑی محبت یاد ہوندی جے میرے ابیرا اس سال نو عام الحزن کیا جاندا غماں والا سال کیا جاندا وے آقا ہر طرفوں پریشان تے غم زدہ نظر آندے نے تے میرے مالک دا حکم ہویا وے میرے بادشاہ دا آرڈر ہویا وے نا آکھیا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام فرمایا جبریل جا میرے پیغمبر نو آسمان تے لے کے آنا حضرت جبریل آئے نے آقا فرماتے نے میں ام ہانی دے گھر غم زدہ پریشانی دی حالت دے اندر میں لیٹیا ہویا ماں میں بکھیا بھی آسمان تو دو فرشتے ایک فرشتہ آیا بھی آسمان تو آیا بھی نا تے جڑی چھاتے نا چھات اس کمرے دی او چھات نو چیر دا ہویا اندر آیا تے میرے آقا علیہ السلام نو لے کے جلیا چل دیاں آقا فرمان دے منو بیت اللہ دے اندر لے جایا گیا وے بیت اللہ دے اندر حضرت جبریل امین کھڑے نے انہاں نے میرا سینہ چاک کر دیتا وے میرا دل کٹیا گیا بیت اللہ دے اندر میرا دل نکال کے انہوں زمزم دے پانی نال توتا گیا وے ایک برتن آیا وے میرے دل دے اندر انہاں نے علم اور حکمت دیاں دنائی تے بلائی دیاں گلاں بھر دیتیاں نے حضرت جبریل امین نے دل رکھے آوے تے سینے تے ہاتھ پھیرے آپ تے سینہ صحیح ہو جاندہ وے میرے ابیرا آقا علیہ السلام فرمان دینے ہاتھ لایا تے سینہ ٹھیک ہو گیا دل نہیں ماندہ اس گلنو سینہ چاک کیتا جاوے تے دل نکالیا جاوے تھے
تے بڑے بڑے ڈاکٹر بھی بے بس ہو جاندے نے میرے ابیرا جتھے بندے دی عقل ختم ہو جاندی ہے اوتھے سبحان دی قدرت دا آغاز ہو جاندا وے اوتھے میرے بادشاہ دی رحمت قدرت دا آغاز ہو جاندا وے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا میرے ابیرا جبریل نے لے آوے تے سامنے ایک براق کھڑی ہے نا میرے ابیرا جبریل آمدے نے سونے سوار ہو جاؤ سوار ہو جاؤ سوار ہون لگے نے تے انہیں حرکت کرنی شروع کر دیتی ہے آقا علیہ السلام نے ویکھے آوے حضرت جبریل فرماندے نے فرمایا رک جا تے میں تینوں پتہ نہیں اج تیرے تے او جڑا سوار ہون لگا وے او آمینہ دا در یتیم جدا نام محمد صلی اللہ علیہ وسلم یار نبی پاک دا نام آوے نا مینوں جمعے دے اندر مینوں غصہ چڑھ جاندا جدوں تسی اونچی آواز نال درود نہیں پڑھ دے محبت نال پڑھو محمد صلی اللہ علیہ وسلم میرے ابیرا سوار ہوئے نے نا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے سفر شروع ہویا وے تے اے جڑی سواری ہے نا سواری جتھوں تک میری نظر جاندی ہے اوتھوں تک دا قدم جاندا وے میرے ابیرا چل دیاں اے سواری چل دیاں اے ملک شام وال جا رہی ہے میرے ابیرا ملک شام دے اندر اے مذہب دے اقصا موجود ہے آج بھی یہودیاں دے قبضے دے اندر دعا فرماؤ اللہ اس مذہب دے اقصا نو یہودیاں تو آزاد فرما دے وے میرے ابیرا میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے نے اے ملک شام پتہ کیڑی سرزمین اے زیادہ نبیاں دیاں قبراں میں ملک شام دے اندر نے میرے ابیرا آقا علیہ الصلوۃ والسلام نا حضرات بیت المقدس دے اندر جدوں پہنچے نے اے مسجد دے اقصا دے اندر میرے آقا آئے نے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نا اے بیت المقدس مسجد دے اقصا جڑا بندہ اوتھے ایک نماز پڑھدا وے 500 نماز دا ثواب ملدا وے آقا علیہ الصلوۃ والسلام نا ویکھیا ایک پتھر تے جبریل نے سواری نو بنیا تے اندر ٹر جاندے نے میرے ابیرا جا اقصا چ پہنچے آقا ہمارے کھڑے سن نبی انتظاراں چ سارے جا نبیاں چ اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا وے میرے ابیرا میرے پاک آقا فرماندے نے میں ویکھیا بڑے خوبصورت چہریاں والے کھڑے نے تے میرے آقا فرماندے نے جبریل اے کون لوگ نے فرمایا اے سارے بابا جی آدم تو لے کے اور جتنے بھی نبی آئے نے اے سارے کھڑے نے تواڈے امتدار دے اندر میرے ابیرا توجہ کرنا داراؤ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نا نماز پڑھائیے تے سارے نبی لینا دے اندر کھڑے نے میرے ابیرا توجہ کرنا داراؤ اے 1.25 لاکھ نبی خدا دے بد بد کے شان والے 1.25 لاکھ نبی خدا دے بد بد کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے او مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا سنت دا ثمر تینوں روزہ جزا ملے گا سنت دا ثمر تینوں روزہ جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے
گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا نبی پاک علیہ السلام فرماتے ہیں میں نماز پڑھا کے باہر نکلیا حضرت جبریل امیر دو پیالے لے کے میرے سامنے کھڑے ہو گئے ایک اندر دودھ سی ایک اندر شراب سی میرے نبی نے دودھ نو پسند کیتا اور شراب تو میرے مصطفیٰ نے نفرت کی تھی نبی پاک نے نفرت کی تھی کہ نبی پاک دا امتی کہلان والا شراب دی جان ہی نہیں چھڑ دا ساری رات شراب نوشی نبی پاک علیہ السلام نے صحابہ فرماندے نے جدو نبی پاک علیہ السلام تے اللہ دا حکم آیا شراب حرام ہوئی ہے لا یشرب الخمرہ جدو شراب حرام ہوئی ہے مدینے دیاں گلیاں اندر انج شراب رڑ رہی ہے جویں سیلاب آیا بھی صحابہ نے شراب نو ناپسند کر دیا ہویا شراب نو بہایا مدینے دیاں گلیاں دے اندر لوگو جو میرے مصطفیٰ نو پسند دے او امتی نو پسند ہونا چاہی داوے جتھوں میرے نبی نے روکیا وے رک جانا چاہی داوے جتھے میرے نبی نے کہہ دیتا وے اتھے رک جانا چاہی داوے حضرات جے نبی دا امتی ہو کے تو شراب نوشی کریں رب دیاں بغاوتہ کریں میرے نبی نے نفرت کی تھی فرمایا میں دودھ نو پسند کیتا تے حضرت جبریل امین نے جدو میرے نبی نے دودھ پکڑیا تے جبریل میرے مصطفیٰ نو بیٹھ کے مسکرائے فرمایا واہ شانہ والے نبیو عظمتہ والے نبیو اللہ پاک نے امتحان لیا دودھ نو پسند فرمایا میرے مصطفیٰ علیہ السلام نے اور حضرت جبریل میرے نبی نو لے کے ٹھرے نے اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عزیزان میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا داراؤ آقا علیہ السلام فرمان دینے چل دیاں آسمان نام دا سفر شروع ہو گیا وے آسمان دا سفر کر دیاں پہلے آسمان دا دروازہ کھڑکایا گیا وے نا حضرت جبریل فرمان دینے فرمایا جدو پہلے آسمان دا دروازہ کھڑکایا گیا تے اندر نگران فرشتے کہیں دینے آندے نے کون دروازے تے کون کھڑکا رہا وے فرمایا دروازہ کھولو میں کلا نہیں آیا آمینہ دا لال محمد بھی آئے نے صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے میں بیکھیا اے پہلے آسمان تھے میں گیا نا تے میں بیکھیا ایک بزرگ بیٹھے ہوئے نے سجے ویندے نے تے ہس پیندے نے کھبے ویندے نے تے رو پیندے نے میرے آقا علیہ السلام فرمان دینے جدو میں بیکھیا بینا میں آکھیا جبریل لبیک یا رب دے حبیب فرمایا ایک کون جڑے سجے ویندے نے روم دینے سجے ویندے نے تھے مسکرام دینے کھبے ویندے نے تھے آنسو بہان دینے حضرت جبریل آم دینے سونے آؤ اے جد الانبیاء بابا جی آدم علیہ السلام نے اے ساری کائنات دے مردان نوجوانہ دے پوری دنیا دے جتنے بھی بشر آئے نے اونا سارے آم دے باپ حضرت آدم علیہ السلام نے نا میرے آقا علیہ السلام فرمان دینے اے سجے کھبے والا کی معاملہ وے فرمایا جدو سجے ویندے نے نا اپنی اولاد نو ویندے نے اے سجے او اولاد نو ویندے نے جڑے نیک کام کر دیئے اور جدو کھبے ویندے نے تے روندے نے جڑے اللہ دیاں بغاوتاں کر دینے اور جڑے اللہ دے سامنے سجدہ ریز نہیں ہوندے اللہ دیاں حداں پار کر دینے میرے امیرہ اے باپ نے ساری کائنات دے لوگوں اولاد اچھی ہوئے نا انہوں وے کے ماں باپ خوش ہوندے نے اولاد بری ہوئے
نا تے انہوں ویکھے ماں باپ غم زدہ ہو جاندے نے اولاد چنگی ہووے تے ماں باپ دا دل ٹھر جاندا وے اولاد مندی ہووے تے ماں باپ دا دل دکھ داوے میرے ابیرا کدے بھی اپنے باپ دیاں اکھاں اندر آنسو آن نہ دیا جے کدے بھی اپنی ماں نو نہ رلایا جے میرے ابیرا توجہ کرنا ذرا بے ادبی جے ماں دی کی تھی تے کچھ نہیں رہنا تیرے پلے رب نے جنت رکھ دیتی ہے ماں دیاں قدماں تھلے میرے ابیرا بابا جی آدم روئے نے حضرات توجہ کرنا آقا ملے نے فرمایا منو کیا گیا میرے بیٹے تیرا آنا مبارک ہووے تیرا آنا مبارک ہووے میرے ابیرا ملے تھے اگے گئے نے دوسرا آسمان آقا فرمان دے نے حضرت یحییٰ علیہ السلام نا ملاقات ہوئی ہے حضرت نبی عیسیٰ نال ملاقات ہوئی ہے حضرت یحییٰ حضرت عیسیٰ علیہ السلام نے وڈیاں وڈیاں زلفاں رکھیاں نے انہاں دا رنگ بڑا سفید میرے ابیرا آقا ملے آقا فرمان دے نے میں تیسرے آسمان تے گیا ماں حضرت یوسف علیہ السلام نال ملاقات ہوئیاں نے نبی یوسف علیہ السلام نو ماں بکھیا انج لگدا سی جے میں اللہ نے ادھی دنیا دا حسن حضرت یوسف علیہ السلام نو عطا کر دیتا وے بڑے حسین اللہ دے نبی نے بڑے جمیل اللہ دے نبی نے بڑے نفیس اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو میں بکھیا میری ابیرا توجہ کرنا درا رنگ بھی صاف اندروں بھی صاف نے حضرت یوسف علیہ السلام میری ابیرا آج ساڑھے نوجوان رنگ دا چٹا وے اندروں کالا وے میری ابیرا آج ساڑھے نوجوان رنگ دے سونے نے اندروں گند دے بورے نے میری ابیرا ایک ایسے نے رنگ دا صاف ہونا مانی نہیں رکھ دا دل دا صاف ہونا اے مانی رکھ دا وے میری ابیرا اے چاند دن بعد نا ایک بے حیائی دا دن آن والا وے 14 فروری دا دن آن والا وے والنٹائن ڈے دا دن آن والا وے نوجوان لڑکیاں تھے لڑکے اس دن اپنی محبت دا اظہار کر دینے اس دن اپنی چاہت دا اظہار کیتا جاندا وے غیر محرم جڑے نے اے بازار دے اندروں پھول خرید کے میری ابیرا محبت کرنے والیاں نو دتے جاندے نے 14 فروری دا بائی کارڈ کرے آجے اے بے حیائی دا دینے اے فحاشی دا دینے اے اوریانی دا دینے میری ابیرا اے ساڑھا نوجوان پھول لے کے تھے کالج دے باہر اپنی محبت دا اظہار کرنا چاہتا وے اے نوجوانا آج پھول لے کے کالج دے باہر کھڑا ہون والے اور کسے دی بیٹی دا انتظار کرنا میں اور دوسرے کالج اندر کوئی تیری بہن دا بھی انتظار کردہ ہوئے گا آج رکشیاں دے نمبر یاد کر کے بیٹھا وے رکشیاں دے پیچھے غیر محرم تھے غیر آمدیاں اور بیٹھیاں دے پیچھے کرنے والے کوئی تیری بہن دا بھی پیچھا کردہ ہوئے گا کوئی تیری بہن واسطے بھی پھول خریدہ ہوئے گا اے زندگی ہوئے حیا والی اور غیرت مند بندے دی زندگی اے بڑی سونی زندگی ہوندی جے اے بغیرت بندے دی کوئی زندگی نہیں جے اے کسے دی بیٹی نو پھول دے میں گا ہو سکتا ہے تیری بہن واسطے بھی کوئی خریدہ ہوئے ایک نوجوان دیہاتی بندہ اے بزرگ بندہ وے تے اے دا بیٹا صبح صبح کرو نکلے آوے نا اے کرو نکلے بالن ٹائن دے دا دینے کرو نکلے آوے نا تے چل دیاں انہیں پھول لے آوے ایک غیر محرم نو پھول دیندہ تے نالے محبت دا اظہار کردہ وے نا تے جدو رات نو آیا ایدی بہن میں چلی گئی اے دو میں واپس آئے نے اور دیہاتی بندہ پتہ کی آندہ اوے پترا تو خالی ہاتھ کر آگیا میں بیک میری بیٹی پھول لے کے آئی
آئی میرے ابیرا اے دنیا مکافات عمل تو کسے غیر محرم نو پھول دے کے آیا میں تیری بہن میں لے کے آئیے اے مال تم بے دی کوڑی ہوندی تے اثر ہوندا وچ بیاں جو کر دے ماں پیو لوگو اوہ کر دے پتر دیاں میرے ابیرا اوے نوجوانوں غیرت مند دی زندگی سونی زندگی ہوندی جے اے بڑا بندہ بہادر ہووے نا تے بہادر بندہ اے غیرت والا بھی ہوندا جے حیا والا بھی ہوندا جے اے سونا رنگ ہووے تے اندروں من گندا ہووے ایسے بندے دی زندگی دا فائدہ کوئی نہیں اے گل لمبی نہ ہو جاوے حضرت یوسف علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں نے میرے ابیرا آقا فرمان دینے پنجویں آسمان نہ چوتھے آسمان تے گیا ماں حضرت ادریس علیہ السلام نہ ملاقات ہوئی اے پنجواں آسمان آیا وے حضرت ہارون علیہ السلام نہ ملاقات ہوئیاں نے اے چھٹا آسمان آیا وے رب دے حبیب علیہ السلام نے فرمایا سرکار مدینہ فرمان دینے حضرت موسیٰ علیہ السلام نہ ملاقات ہوئیاں نے اے نام دا قد لمبا وے رنگ گدمی اے گندمی رنگ موسیٰ علیہ السلام دا میرے ابیرا آقا فرمان دینے میں ستویں آسمان تے گیا ہوں جی میں بیت اللہ دا ایک کمرہ بنیا میں اسی طرح بیت اللہ دے اوپر ایک کمرہ بنیا میں آکھیا جبریل ایک ہی جگہ وے فرمایا سونیا اے بیت اللہ زمین تے وے اے اوپر بیت المعمور حضرت ابراہیم علیہ السلام ٹیک لائیے نا تے بیٹھے نے تے بیندے نے آمین آمدے لال محمد آئے نے صلی اللہ علیہ وسلم میرے ابیرا اے نوجوانوں حضرت ابراہیم علیہ السلام نے بلایا تے میرے آقا دے استقبال اندر کھڑے ہو جام دینے تے ابراہیم علیہ السلام فرمان دینے حضرات توجہ کرنا توسی کنیاں قسمتاں والے جے اے توسی کنیاں شانہ والے جے ابراہیم فرمان دینے سونیا جدوں واپس جاؤ گے نا اپنے امت نو میرا سلام آکھے آجے اے توانو ستا آسمان اب تو سلام آیا تے نبی پاک نال محبت ہی نہیں کر دے بس محبت دلوں کوئی نہیں تو نبی پاک نال محبت کرنے والے آکھے سب تو بہترین امت آمینہ دے لال محمد الرسول اللہ دیئے صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے ابراہیم علیہ السلام نے سلام دیتا تے ایک پیغام دیتا وے آکھے اپنے امت نو کے آجے اے جنت دی زمین بڑی زرخیز اے پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم جنہیں جڑا پڑے گا جنت اندر بوٹا لگ جاوے گا جڑا پڑے گا جنت دے اندر ہریالیاں ہو جان گیاں جگہ دے پیر علیہ السلام فرمان دینے میں اوپر گیا ماں تے ایک چٹیل میدان آگیا وے اس چٹیل میدان دے اندر نا کلمہ دیاں آوازاں آ رہیاں نے اور لوگاں دیاں قسمتاں لکھیاں جا رہیاں نے اور لوگاں دی زندگی اور موت میرے ابیرا پیغام لکھیا جا رہا وے آقا علیہ السلام فرمان دینے میں بکھیا میرے تے بہت زیادہ رنگ چھا گئے رنگاں دے اندر میں آ گیا ما زاغل بصرو وما طغا میرے ابیرا میرے آقا فرمان دینے مینوں رنگاں نے گھیر لیا بہت زیادہ پیارے رنگ نے نا میرے ابیرا میرے آقا علیہ السلام فرمان دینے اوتھے کلمہ دیاں آوازاں آ رہیاں نے تے میرے آقا فرمان دینے جدوں مینوں رنگاں دے اندر گھیر لیا گیا وے نا تے آواز آئی سونیا میرے واسطے کی لے کے آئے ہو میرے سونیا اللہ نال ہم کلام ہوئے نے مصطفیٰ امی عائشہ فرمان دیاں نے صحیح البخاری سیدہ فرمان دیاں نے جڑے آمدے نے نبی پاک دی اللہ نال ملاقات ہوئی ہے اور جھوٹ بول دینے ملاقات
ملاقاتاں نہیں ہویاں کئی ہزار پردے نے انہاں دی ملاقات دے اندر تے میرے آقا علیہ السلام فرمان دے نے ہن بات شروع ہو گئی آواز آئی ہے نا میرے سونے کی لے کے آئے ہو میرے واسطے اللہ دی قسم ہے سارے نبیاں جو زیادہ اگر شان ملیے ساڈے نبی محمد نو ملیے صلی اللہ علیہ وسلم تے محبت تے پیار دیاں گلاں اے شفقت تے الفت تے چاہت دیاں گلاں آقا فرمان دے نے فرمایا آواز آئی ہے نا تے میں پتہ کی آکھیا اے سننا محبت نال سننا آقا فرمان دے نے میں پڑھنا شروع کر دیتا وے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ التحیات پڑھئے نا التحیات للہ والصلوات والطیبات فرمایا میں پڑھے آوے آسمان نہ تو آواز آئیے السلام علیکہ السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین میرے ابیراؤ اللہ دی قسموں کیسا منظر ہوئے گا سلام دا جواب سلام کیتا میرے مصطفیٰ نے میرے ابیرہ آقا علیہ السلام نونا اللہ پاک نے 5 نمازاں عطا 50 نمازاں دا تحفہ دیتا وے اے واپس آئے نے حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے فرمایا سونیا انیاں نمازاں امت نے نہیں جے پڑھنیاں اے واپس جاؤ تے کام کرو نا اے 45 ہویاں 40 ہویاں آخر تے 5 نمازاں رہ گئیاں نے حضرت موسیٰ فرمان دینے فرمایا سونیا ایک چکر ہور لاؤ نا ایک دفعہ پھر جاؤ انہاں نے 5 بھی نہیں جے پڑھنیاں اوتھے ایک بندہ چودھری زیب صاحب ورگا بیٹھا ہمدا چکر لگی جاندا تے بہتر میرے ابیرا 5 نمازاں تے مالک کائنات فرمان دینے فرمایا 5 نمازاں سا کر دتیاں نے نا ایک گل یاد رکھیا جے اللہ تبدیل علی کلمات اللہ فرمایا 5 پڑھو گے اسی 50 دا ثواب عطا فرما دیواں گے اسی اپنے فیصلے بدلیا نہیں کر دے اسی اپنے دستور بدلیا نہیں کر دے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے ہمیں جنت بھی بکھائی گئی ہے نا میں جنت جہنم بھی ویکھیے اللہ دے نا فرمان کافر جڑے نے اللہ دیاں بغاوتاں کرن والے جہنم دا بالن بن چکے نے میں جنت دے اندر گیا ہاں تے ایک مینوں محل دکھایا گیا وے ایک محل بڑا خوبصورت او دے اندروں روشنیاں بڑیاں آ رہیاں نے او دے اندروں خوشبوواں بڑیاں آ رہیاں نے میں آکھیا جبریل ایک دا محل فرمایا میرے سونیا اے اما ماشتا دا محل اے فرعون دی بیٹی نو کنگی کر رہیاں نے کر دیاں کنگی زمین تے گر جاندی ہے اور جدو زمین تے گری ہے نا اما جی ماشتا آمدیاں نے بسم اللہ کنگی نو اٹھایا تے بیٹھی آمدی ہے فرعون دی ایک دا نام لے آئی آکھیا اس بادشاہ دا نام لے آوے او ساری کائنات دا مالک انہیں اپنے باپ نو دسیا گیا وے انہاں سپاہیاں نو بلا لے آوے انہیں 3 بیٹیاں نو بلایا گیا اور 3 نو بلا کے نا ایک گرم تیل دا پتیلا رکھیا گیا وے میرے ابیراؤ ایک نو آکھیا ہاں دس تیرا رب کون آکھیا اللہ اللہ کلا او میرا رب نا اے دے بیٹے نو تیل دے کرائے اندر سٹھ دیتا گیا مسلمان
مسلمانوں ماں دے کولوں اولاد دا صدمہ ویکھیا نہیں جے جاندا اے ماں باپ اولاد دیاں خیراں منگ دے رے اے ماں باپ اولاد نو خوش ویکھ کے خوش ہوندے رے اے ماں باپ تے اولاد دے نال اپنی جان تو زیادہ پیار کر دے رے اما ماشتا دا دل ہل جاندا وے آندا ہون دس آکھے یا ربی اللہ میرا رب اللہ وے دوسرا بیٹا انج کرم کرائے دے قریب کیتا گیا آکھیا میرا اللہ کلا اے تو رب نہیں ہو سکدا اینوں میں 60 دیتا گیا وے نا میرے ابیرا تیسرا بیٹا وے اے دودھ پیندا بچہ جیڑا وے میرے ہاتھوں چھینے آ گیا وے جدوں قریب کیتا وے ماں دا دل ہل جاندا وے اے ماں دا دل ڈول جاندا وے اے چھوٹی اولاد نال ماں باپ پیار بھی زیادہ کر دے رے اور جدوں ماں دا دل ہلیا وے نا آکھیا ہون تیرا کی خیال ہے اما جی ماشتا آندیاں نے ساڈا رب آسمان والا وے اس بچے نو سٹھیا وے ایک قدم اگے نو ودایا ماما اماشتا نے تے گڑم کرائے دے اندروں آوازاں آئیاں نے اما تو سوچ رہی ہیں اے آگے آگ کوئی نہیں اللہ گلزار بنان والا وے آکھیا جنہیں صبر کیتا وے اللہ نے او دا محل جنت اندر تیار کر دیتا وے میرے ابیرہ فرمایا میں جہنم ویکھیے جنت بھی ویکھیے نا میرے ابیرہ میرے آقا فرمان دینے جدوں میں واپس آیا ماں او مینوں ملیا ابو جال جیڑا آندا کوئی گل بات سنا آکھیا اے جڑی پچھلی رات لنگی ہے نا میں آسمان نام تے گیا ماں تے رات دے کچھ حصے اندر اور مفسرین نے لکھے آوے تاریخ نگاراں نے اپنی کتاب اندر لکھے ہے جڑی معراج ہوئی ہے نا اے 3 گھنٹے اندر سارا معاملہ اے سارا واقعہ 3 گھنٹے اندر مشتمل ہے آقا نے گل کی تھی ہے نا اے اندر میں بندے لے کے آواں دوبارہ سنائیں گا آکھیا ہزارہ وری آجا جدوں بھی آئیں گا گل او ہوئی ہوئے گی او دی وجہ محمد نے کدی جھوٹ نہیں بولیا صلی اللہ علیہ وسلم میرے ابیرہ میرے پاک پیغمبر علیہ السلام نے سارا واقعہ معراج سنایا وے تے میرے نبی نے اپنی امت نو دسیا وے جہنم دا عذاب بڑا سخت ہے اے نوجوان ساڈے نوجواناں نو اے واقعہ یاد ہونا چاہیدا وے میرے آقا سمانا تے گئے نے جدوں غم زدہ ہوئے سن کسے دی سیر بنی حضرت مچھلی دا پیٹ بن گئی حضرت یونس علیہ السلام دا کسے دی سیر خو اندر کسے دی سیر زمین اندر اے آمینہ دے لال نے جنہاں نو رب نے غم زدہ بے کے آسمانہ تے بلایا میرے پیغمبر آسمانہ تے چند نشانیاں میرے مصطفیٰ نو دکھائیاں گئیاں تاکہ آمینہ دے لال پوری دنیا دے رہنما بن کے آئے نے پوری دنیا دے راہبر بن کے آئے نے اے نشانیاں جا کے میرا اپنی امت نو دکھلائیاں جاون فرمایا میں سدرۃ المنتہا تے گیا سدرہ دا معنی ہے بیری منتہا دا میں نہیں اپنی میں ویکھیا 4 دریا پہ نکل دینے سدرۃ المنتہا دے اندروں اور 4 دریا جڑے نے ایک دریا دا نام اے حوض کوثر ہے او نہر جنت اندر جا رہی سی دوسری نہر سلسبیل او دا نام سی او بھی جنت اندر جا رہی سی فرمایا 2 نہراں میں ویکھیاں ایک نہر فرات جڑی زمین تے اوندی ہے ایک نہر ایک ہور نہر حضرات اس زمین تے اوندی ہے دریائے نیل جی دا نام ہے فرمایا میں نشانیاں دیکھیاں کائنات دے بادشاہ نے 5 نمازاں دا تحفہ دیتا اور سانو چاہیے اسی نبی دے امتیاں اور جدوں اللہ پاک نے حج دا موقع آیا فرمایا اپنی امت نو کبو حج کرے اور زکاة ادا کرے صدقہ ادا کرے اور نماز اتنی اعلیٰ ہے اللہ نے آسمان تے بلا کے تحفہ دیتا وے اسی نہیں پڑھ دے اے ساڑی زندگی ایک منٹ دا بعد اندر پشتاوا ہوئے گا اے واقعہ اے بیراج
معراج اللہ پاک نے کروا کے قرآن اندر اس بات دا ذکر فرمایا. اللہ کے دعا ہے اللہ ساڈا بیٹھنا سننا سنانا اے جو واقعہ بیان کیتا گیا اللہ سانو ادے تے عمل کرم دی توفیق عطا فرمائے, اپنے در دا منگتا اور محتاج بنائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.